ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون ألا إن أولياء الله لا خوف عليهم خبردار بے شک جڑے اللہ دے دوست نے نہیں انہاں نوں کوئی خوف ہوئے گا ولا هم يحزنون اور نہ لوگ غمگین ہوں گے الذين آمنوا وكانوا يتقون او لوگ جڑے ایمان لے آئے اور پرہیزگاری اختیار کی تھی اللہ ہی آسرا اللہ ہی آسرا ہے کل جہان
جہان دا اللہ دے آسرے تے ماں ہے حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں ہے حسین دی او نبی رہنما او نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ہے ماں حسین دی او ختیجہ عائشہ تے حفصہ ماریا او ختیجہ عائشہ حفصہ ماریا اینا دی اکھ دا تارا ہے ماں حسین دی او اللہ ہی آسرا ہے کل جہان دا اوے اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسر دے ماں حسین دی سامعین محترم تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات عطائی کے بریائی اور بڑائی اللہ وحدہ کی ذات گرامی واسطے اور ذات جڑی فاعل لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے اور ونحن اقرب الیہ من حبل الورید ہے۔ درود و سلام امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار میرے اور تہاڈے دل دی بہار جناب محمد رسول اللہ سب کہہ دیو گج وج کے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے میرے عزیز ساتھیوں اور بزرگوں آج میں تسا احباب کے سامنے جس موضوع تے گفتگو کرنا چاہنا وہ موضوع ہے شان اولیاء یعنی اللہ دے ولی کون نے۔ تو آئیے سب تو پہلے یہ جان لو کہ ولی دا لغوی معنی کیا ہے۔ یہ لفظ ولی عربی دے مادہ واو لام یا جو نکلی ہے۔ محبت نال میرے گفتگو نو سنیا جے شروع والیاں گلاں ہی بڑی قیمتیاں نے۔ کیا جاندا ہے ہاذا یعلی ہاذا کی معنی اے قریب ہے اس دے، ہاذا اے یعلی قریب ہے ہاذا اس دے۔ اس دا لغوی معنی دیکھن تو بعد یہ معلوم ہوندا ہے کہ ولی دی حقیقت جڑی ہے یہ ہے قربت یعنی قریبی نزدیکی داخل ہے۔ تو آئیے جس طرح کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا گیا النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی مومنہ دیا جاننا تو زیادہ قریب ہے۔ اے اولاد جو لفظ ہے اے ولی جو نکلے جس کا مطلب ہے قریب ہونا یعنی نزدیک ہونا، اور ولی اللہ کا مطلب کیا ہے؟ ولی اللہ انہوں کیا جانتا ہے جڑا اللہ دے زیادہ قریب ہوئے، اللہ دے نزدیک ہوئے۔ ہن سوال یہ پیدا ہو گیا اس کائنات کے اندر سب تو بڑے ولی کون نے؟ سب تو بڑے ولی کون نے؟ تو آئیے اس روز زمین تے سب تو بڑے ولی اگر ہے نے وہ ہے نے انبیاء دی جماعت۔ کنا دی جماعت؟
انبیاء علیہ الصلوۃ والسلام دی جماعت ہے۔ ہن سوال یہ پیدا ہو گیا انہاں تو وڈا ولی تے ہے کوئی نہیں، تے انہاں دے اندر سب تو زیادہ اللہ دے قریب کون ہے، اللہ دے نزدیک کون ہے؟ جس طرح کہ تمہیں پتہ لگا کہ انبیاء سب تو وڈے ولی نے، سب تو وڈے ولی نے رسول کون نے؟ نبی اور رسول اندر فرق ہوتا ہے، نبی اور رسول اندر فرق ہوتا ہے۔ نبی اور رسول اندر فرق ہے، رسول اور نبی وہ ہوتا ہے جنوں نئی شریعت دے کے بھیجیا جائے، یعنی نبی اللہ پاک نے شریعت دے کے بھیج دیتا ہے، تے نبی انہوں کہندے نے، جملہ سنو، نبی انہوں کہندے نے جڑا پہلے رسولاں دی کتاب دے مطابق انہاں دے قانون دے مطابق ہوئے، یہ نبی انہوں کہندے نے۔ تے تمام رسولاں دے وچوں افضل الولی اولو العزم رسول نے۔ ہن تسی آکھو کہ اولو العزم رسول کہڑے نے؟ یہ بھی سن لو۔ پہلے نمبر تے نے حضرت موسیٰ علیہ السلام، اور دوسرے نمبر تے نے حضرت ابراہیم علیہ السلام۔ یہ سارے اولو العزم رسول نے۔ ہن انہاں دے وچوں سب تو افضل ولی نے محمد رسول اللہ، کہہ دو صلی اللہ علیہ وسلم، یعنی انہاں انبیاء دے وچوں سب تو افضل ولی کون ہے؟ آمینہ دے لال، اللہ اکبر۔ تے آئیے ثابت اے ہویا سب تو وڈے ولی نے محمد، کہہ دو صلی اللہ علیہ وسلم، کیونکہ نبی اللہ دے زیادہ قریب ہوندا ہے، نبی اللہ دے زیادہ قریب ہوندا ہے۔ تے آئیے تسی ویکھو گے آمینہ دے لال نے یہ بھی فرمایا ہے، سب تو پہلے حدیث اندر موجود ہے، سب تو پہلے اگر اٹھایا جائے گا آمینہ دے لال فرما دے نے میں محمد نو اٹھایا جائے گا، یعنی پتہ اے لگا سب تو وڈے ولی آمینہ دے لال نے۔ تے آپ علیہ السلام نے یہ بھی فرمایا ہے کہ قیامت دے دن اولاد آدم دی سرداری میں آمینہ دے لال نو عطا کر دیتی جائے گی۔ ہن اگلا جملہ سنو، سب تو پہلے نبی پاک نے فرمایا ہے سب تو پہلے اگر سفارش دی اجازت ملے گی تے آمینہ دے لال نو ملے گی۔ کیوں ملے گی؟ آمینہ دے لال تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ملے گی۔ اللہ دے پیغمبر فرمانے نے سب تو پہلے اگر سفارش قبول کیتی جائے گی وہ بھی میں محمد ہی کیتی جائے گی، یعنی یہ تو بھی پتہ لگا سب تو وڈے ولی کون نے؟ آمینہ دے لال، اللہ اکبر۔ ایک حدیث اندر انج آیا ہے، نبی پاک فرماتے ہیں قیامت دے دن سب تو پہلے حمد دا چنڈا پکڑا دیتا جائے گا اور میں محمد دے ہاتھ اندر پکڑایا جائے گا، اللہ اکبر۔ ہن اگلا بھی جملہ سن لو، نبی پاک نے فرمایا سب تو پہلے جنت اندر میں جاواں گا تے سب تو پہلے تمام نبیاں دیا امتاں تو پہلے میں آمینہ دا لال اپنی امت نو انہاں نالوں پہلے جنت اندر داخل کر دیاں گا۔ یعنی ایک گلاں سنان دا مقصد یہ ہے کہ سب تو وڈے ولی کون نے؟ آمینہ دے لال۔ آئیے ہن اگلی گل کریے، انبیاء کرام تو بعد وڈے ولی کون نے؟ وہ ہیں نے صحابہ کرام، نبی پاک دے جانثار صحابہ کرام رضی اللہ تعالی عنہم۔ اور صحابہ کرام تو بعد ولی کون نے؟ تابعین۔ تابعین تو بعد کون نے؟ سلف صالحین۔ تے آئیے میرا جی کر دیا تو آڈے سب نے پہلے صحیح بخاری دی حدیث پڑھا پھر اپنی بات دا آغاز کرا۔ تے آئیے لوگوں ذرا محبت نہ گل سن لو، آئیے لوگوں میرے اور تو آڈے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सुन लो। फरमाया वा अन अब्दिल्लाह अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। हवाला सुन लो, सही बुखारी किताब शहादा है, हवाले भी नाल नोट कर लो। फरमाया वा अन अब्दिल्लाह अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम काल खैरुन्नास कादनी सुम्मल्लज़ीन यलूनहुम सुम्मा यजौ अक़वाम। हज़रत अब्दुल्ला बिन मसूद फरमाते हैं आमीना दे लाल ने फरमाया सब तो बेहतरीन ज़माना में मुहम्मद दा ज़माना है, सब तो अफजल ज़माना आमीना दे लाल दा ज़माना है। फिर फरमाया नबी पाक तो बाद सब तो बेहतरीन ज़माना है ने ओ नबी पाक दे सहाबा दा ज़माना है। सहाबा तो बाद अगर बेहतरीन ज़माना है ओ ताबईन दा ज़माना है। ते आयत रा कुरान सुन लो, अल्लाह दे कुरान ने किन्ना नो वली आखिया है। आयत रा मेरा जी करदे तुहानू अज अल्लाह दा कुरान ज़्यादा कसरत नाल सुनावा। अल्लाह दा कुरान है ते कुरान नक्शा खिंच रहा है। फरमाया अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। फरमाया जड़े अल्लाह दे बेली ने, जड़े अल्लाह दे यार ने, उन्होंने ना कोई खौफ होएगा वला हुम यहज़नून, ते ना ही वो गमगीन होंगे। अल्लज़ीना आमनू व कानू यत्तकून, ते अल्लाह दे वली ओने जड़े परहेजगारी इख्तियार करदे ने। अल्लाह दे वली ओने जड़े रब कोलों डरदे ने। अल्लाह दे वली ओने जिन्हां रब कह रहा ए मोमिनीन है। ते मेरा जी करदा कुरान दा एक होर मुकाम सुना दिया। इस सूरत दा नाम है सूरह अनफाल। अल्लाह ए पूछदे ने वली कौन है? फरमाया इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह। फरमाया वली ओने जदों उन्हां दे सामने अल्लाह दा जिक्र कीता जांदा है वाजिलत कुलूबुहुम, उन्हां दे दिल डर जांदे ने। वलियां दे दिल डर जांदे ने। अगे अल्लाह फरमांदे ने वा इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना। ते वलियां दे सामने जदों कुरान पढ़िया जांदा है, जदों अल्लाह दा कुरान पढ़िया जांदा है, फरमाया ज़ादतहुम ईमाना, इन्हां दा ईमान वध जांदा है। ते वली भरोसा के देते कर देनी है भी जुमला सुन ले यार, तू भी भरोसा रब ते कर ले। वलियां दा तवक्कल के दे कुरान नक्शा खिंच रहा है। फरमाया वलियां दा तवक्कल वाला रब्बीम। मेरा दिल कर दे आए तुहाडे मत्थियां ते लिख दियां वलियां दा भरोसा किने ते वे वाला रब्बीम वाला रब्बीम या तवक्कलू। वली अपना तवक्कल कर देने बोलो के दे दे। अब वलियां दा तवक्कल रब देवे। मैं नहीं कह रहा कुरान जे सूरत नाम सूरह अनफाल जे फरमाया वा अला रब्बिहिम यतवक्कलून। जेड़े अल्लाह दे यार ने भरोसा रखदे ने किदे ते रब दे। ते जेड़े अल्लाह दे वली ने ओ कौन नी? अल्लाह फरमाते ने मेरे वली अल्लज़ीना युकीमून सलाह। मेरे वली नमाज छड्ड दे, बोलो नमाज छड्ड दे। अल्लाह फरमाते ने मेरे वली नमाज कायम कर देने। मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून। अल्लाह फरमाते ने जेड़ा उन्हां नूं मैं रिज़्क दिता है ओदे विचों ओ खर्च कर देने, ओदे विचों
خرچ کرتے ہیں. مینوں اکثر کیا ہر جمعے اندر کہا نا یار قرآن ہی زیادہ سنا لے, اج پھر قرآن ہی سنو. اچھا مینوں بڑی خوشی محسوس ہوتی ہے کہ تہاڈا پیار قرآن نال پی گیا یا نبی دے فرمان نال پی گیا. تے میری دعا ہے اللہ پاک سانوں سارے نوں جویں محمدی ماجا نے جمع اللہ پاک سانوں جنت دے وچ اکٹھیاں فرمائے. اللہ اکبر. اللہ قرآن دا ایک اور مقام سن لے. اللہ فرماندے نے ولی اے نے, چلو اے قرآن دی اگلی آیت بھی اے سے سورۃ دی پڑھ لینے ہیں. اللہ فرماندے نے ولی او نے الذین یقیمون الصلاۃ, ولی نے کدی نماز چھڈی نہیں. ومما رزقناہم ینفقون, جڑا انہاں نوں رزق دتا او دے وچوں خرچ کردے نے. اللہ فرماندے نو اللہ کی کہہ رہے انہاں ولیاں دے بارے. اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا, فرمایا اے پکے ولی نے. بولو اے پکے ولی نے. کر جا کے ترجمے والا قرآن لے کے تسلیاں کر لے آ جائے. فرمایا اولئک هم المؤمنون حقا, اے مومن حق نے. لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم. اللہ فرماتے ہیں اے نواز میں عام معافیاں دا اعلان کر دیتا ہے. تے قرآن دا ایک اور مقام سن لو. اے قرآن دا سپارہ نکل آیا تیسرا. اے اللہ دا قرآن جو ہے تے سپارہ تیسرا تے اللہ دا قرآن نقشہ کھچ رہا ہے. فرمایا اللہ ولی الذین آمنوا. کہہ دو یار قرآن سن کے تب جاؤ. فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. اللہ دے جڑے ولی نے اندھیریاں چوں کڈ کے روشنی والے آوندے نے. قرآن کہہ رہا اللہ دے جڑے بیلی نے اندھیریاں چوں کڈ کے روشنی والے کے آوندے نے. تے جڑے شیطان دے بیلی نے فرمایا والذین کفروا, جڑے شیطان دے یار نے جڑے شیطان دے ولی نے او کی کردے نے. والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات. جڑے شیطان دے بیلی نے اور روشنی چوں کڈ کے تے اندھیریاں والے آوندے نے. اللہ فرماندے نے جڑے شیطان دے بیلی نے اے روشنی چوں کڈ کے اندھیریاں والے آوندے نے. تے انہاں دا ٹھکانہ کی ہے اولئک اصحاب النار. فرمایا انہاں دا ٹھکانہ جہنم دی آگے. جڑے شیطان دے بیلی نے انہاں دا ٹھکانہ کی ہے جہنم دی آگے. قرآن کہہ رہا ہے فرمایا انہاں دا ٹھکانہ جہنم دی آگے. ہن میرا جی کہندا صحیح البخاری دی حدیث سناواں. کتاب الرقاق دی اندر تمہوں حدیث مل جائے گی. چلو میں حدیث دی عربی عبارت بھی پڑھ لینا. فرمایا وَأَنْ أَبِي هُرَيْرَةَ رَضِيَ اللَّهُ تَعَالَى قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ إِنَّ اللَّهَ قَالَ مَنْ عَادَ لِي وَلِيًّا فَقَدْ آذَنْتُهُ فِي الْحَرْبِ ما تقرب الى عبدی بشیء احب الی من فراشی. حدیث دا ترجمہ سن لو. حدیث لمبی. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا ہے ان اللہ قال من عاد لی. سوال کیتا گیا ہے نا پچھلے جمعے کے اندر کہ تسی جملہ بڑا بڑا بولے جی جڑا اللہ دے ولی دی توہین کردا ہے
وہ اللہ نال اعلان جنگ کر دے. حدیث کتاب الرقاق ہے صحیح البخاری دی حدیث دا ترجمہ سن لا. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا ان اللہ قالا ان اللہ قالا من عادلی میرا جڑا رب دا ولی ہے جڑا رب دا دوست ہے جن نے من عادلی او دے نال دشمنی رکھی ولی ان اس میرے یار دے نال فقد اعظمتہ فی الحربی. حرب دا مطلب ہوندا جنگ ہے. فرمایا جن نے میرے ولی نال دشمنی رکھی او انج سمجھ لو اونے رب نال اعلان جنگ کر دیتا ہے. اچھا حدیث صحیح بخاری کتاب الرقاق اگر کسی کے موبائل کے اندر ایپ ہے اسلام 360 صحیح البخاری شروع کے اندر ولی لکھ دیو سامنے حدیث آ جائے گی. نبی پاک فرماندے نے جنہیں اللہ دے ولی دی توہین کی تھی وہ سمجھ لے انہیں اللہ نال. اچھا ایک حدیث بھی حدیث قدسی جے کیسی گل ہے حدیث قدسی جے یعنی اگر صحابی تک آ جائے حدیث موقوف بن جاتا ہے نبی پاک تک آ جائے مرفوع بن جاتا ہے. اگر یہ حدیث رب تک پہنچ جائے تو حدیث قدسی ہے بھی حدیث قدسی جے صحیح البخاری. اللہ اکبر. نبی پاک نے فرمایا جڑا بندہ ولی دی توہین کر دے او کی کر دے رب نال اعلان جنگ کر دے. آئیے لوگو اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان سن لے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرماندے نے کدی کسے ولی دے نال دشمنی نہ رکھی آ جائے کدی کسے ولی دے نال عداوت نہ رکھی آ جائے. آئیے میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے ولی نو رب نال پیار گھندا ہے تے رب نو ولی نال پیار ہوندا ہے رب نو ولی نال تے ولی نو رب نال پیار گھندا ہے. تے ولی بھی دو طریقے دے نے ولی بھی دو طریقے ایک کہہ گیا رحمان دا ولی تے دوسرا شیطان دا ولی. جس طرح پیچھے آج پڑھی ہے نا جڑے رب دے ولی نے اندھیریاں چوں کڈ کے روشنی والے آوندے نے شیطان دے جڑے ولی نے روشنی چوں کڈ کے تے اندھیرے والے آوندے نے. تے میرا جی کردہ قرآن دا ایک اور مقام سنا دیا. اللہ دے قرآن نے کنہ نو ولی آکھیا ہے قرآن سن لو تے تڑپ جاؤ تے اپنے بدلا دی بنجر زمین نو سراب کر لو. اللہ اے پوچھ دے نے قرآن دے ولی کون ہے. اللہ فرمان دے نے انہاں نو قرآن پڑھ کے سنا دیا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. پھر کہہ دیا طلب جاؤ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. کتنے جا کے امام مالک رحمت اللہ علیہ آگے میں رات ہی انہوں نے بارے پڑھنا سا پیا اور مسجد چ باہر نکل لگے ہو کتنے باہر نکل لگے مسجد چ باہر نکل لگے نا تے مسجد چ باہر نکل دیا پیر کہڑا رکھنا چاہیے باہر کھبا پیر. امام مالک نے سجا پیر رکھیا یہ تے جلدی میں پھر پیچھا کر لیا جلدی نہ پیچھا کر لیا. تے ایک بندہ پوچھتا امام مالک جی گل کی ہوئی ہے پیر پیچھے کو کی تھا رہے تسی باہر سجا رکھے لگے تو جلدی نہ تسی اندر کر لیا ہے. امام مالک فرماندے نے پیر میں کھبا رکھنا سی پیر میں کھبا رکھنا سی سجا رکھن لگا تے مینوں فوراً ہی رب دی جہنم نے مینوں ڈرا دیتا ہے. کتے امام مالک نبی پاک دے فرمان دے نال نافرمانی نہ کر بئی. جے نبی پاک نے قدم کھبا باہر رکھے ہے تے امام مالک تو ہی قدم رکھنا ہے تے کیڑا رکھنا ہے کھبا ہی رکھنا ہے. اے جے اللہ دے ولی جڑے ذرہ ذرہ چیز تو بچ دے ہیں
کہ نبی پاک دے حکم دی نافرمانی نہ ہو جائے تے رب دے ولی کون نے فرمایا وا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. اللہ فرماتے ہیں جڑے میرے ولی نے زمین تے قدم رکھ دے نے تے عاجزی انکساری نال رکھ دے نے, زمین تے آکڑ آکڑ کے نہیں چل دے. فرمایا وا اذا خاطبهم الجاہلون قالوا سلاما. ولی جڑے نے کسے نال بحث کر دے, کہ بحث نہیں ہو کر دے, کوئی جاگر مل جائے بحث نہیں کر دے بلکہ کی آندے نے قالوا سلاما. یار تیرے تے سلامتی ہوئے. جینا ٹائم تیرا بحث کر کے گزارنا ہے وہی ٹائم میں اللہ دا ذکر کر کے گزارا گا. اوے آئی اللہ دے ولی تے قرآن نقشہ کے دریا فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. ولیاں دیاں راتاں اگر گزر دیاں نے تے رب دے سامنے سجدے پہ پہ کے گزر دیاں نے, او ولی دی رات گزر دی ہے تے رب دے سامنے رو رو کے گزر دی ہے. او لوگو سب تو وڈے ولی امام الانبیاء نے تے نبی دی رات بھی اگر گزر دی ہے تے کہ دے تے مسلح تے گزر دی ہے. اے لوگو رب تے آپ پیا کہندا ہے سونیا اینا نہ جاگیا کر, اینا نہ جاگیا کر. اور رب بھی کہہ رہا ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. رب اپنے نبی نو کہہ رہا ہے اوے کٹن راتا مسلح تے, او کٹن راتا مسلح تے کلوتیاں پیر سج جاور. او کٹن راتا مسلح تے کلوتیاں پیر سج جاور. خدا آ کے نہ جاگ اتنا, رب آ کے نہ جاگ اتنا, عبادت اے گو جئی ہوئے. اوے انبیاء مقتدی گوور, اوے انبیاء مقتدی گوور, امام الانبیاء ہوئے. اوے لوگو رب بھی کہہ رہے ہیں میرے نبی تھوڑا جاگ لیا کر. تے اللہ دے ولی کون ہے؟ فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. پھر کہہ دو کہ بلائیے پھر تو پھر کہہ دو سبحان اللہ. ہے ذات تیری سبحان اللہ. میں کہا ہون بولو گے ہے ذات تیری سبحان اللہ, نالے بات تیری سبحان اللہ. مالکہ تیرا دیتا گھر گئی کھانا ہے, کوئی نعمت خوب گھڑانا ہے, تیرے باج میں کوئی اتانا ہے, اے سب تیرے تو نے قربان اللہ. ہے ذات تیری سبحان اللہ, نالے بات تیری سبحان اللہ. مالکہ جڑا پیار تیرے وچ کھو جاوے, اللہ سارے تیرے پیار اندر کھبے نہیں, اللہ انہاں سارے نو بغیر ساتھ جنت داخلہ عطا فرما. مالکہ جڑا پیار تیرے وچ کھو جاوے, سب نو چھڈ کے تے تیرا ہو جاوے, تیرے بوئے آن کھلو جاوے, انہوں بخشنا تیری شان اللہ. ہے ذات تیری پھر کہہ دیو اچھا سبحان اللہ کہیں دیو. تے اللہ فرماندے نے فرشتیوں تسی آندے ہو سنا انہوں نے بنایا جی منہ ہم سبھی ہوتی ہم دی کا منہ قدیس لگ. فرشتے آنے اللہ اسی طرح حمدہ کران گے بیان, اسی پکیدگی بیان کر. اللہ اینا نو رہ دیا جے تے اللہ رب العالمین فرمانے نے قال انی اعلم ما لا تعلمون. فرشتیوں جو میں جاننا تسی نہیں جان دے. فرمایا اے سبحان اللہ کہن گے. سبحان اللہ کی مطلب ہے اللہ تو
پاک آسمان تو آواز آتی ہے فرشتیوں پھر گواہ ہو جاؤ انہوں بھی میں گناہوں تو پاک کر دیتا ہے اللہ اکبر آئیے لوگوں رب دے ولی کون نے فرمایا ہوا عباد الرحمن الذین یمشون علی الارض خونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا آیت انہوں میں رب دے ولی دا تعارف کروا دیا اس ولی دا نام کی ہے حضرت امام وقی رحمت اللہ علیہ کتھوں جا کے اندلو چو چلے رہے یار اے اللہ دے ولی نے اندلو چو چل دیاں آ کے امام احمد بن حنبل دے کول بغداد اندر آ پہنچے نے تے ادھروں اے آ کے امام احمد دی کنڈی کھڑکاندے نے تے امام احمد دا دروازہ کھڑکایا ہے وقت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دروازے اندر آوندے نے تے امام وقی فرماندے نے وقت امام جی میں تواڈے کول نبی پاک دیاں حدیثاں یاد کرن واسطے آیا وا او حدیثاں نے جڑیاں تواڈے کول نے میرے کول موجود نہیں تے وقت امام فرماندے نے اے امام وقی وقت بادشاہ نے میرے تے زبان بندی لگا دیتی ہے میں گل نہیں کر سکنا میں کوئی گفتگو نہیں کر سکنا تے ایک ہی آندا امام وقی دی گل سنیا جے آندے نے اے وقت امام جی گل میری بھی سن لو میں روزانہ تواڈے دروازے تے آواں گا تے فقیر بن کے آواں گا تے چولا میں پا کے آواں گا ہاتھ دے اندر کولا پکڑ کے آواں گا اے امام احمد بن حنبل جی میں تواڈے دروازے دی کنڈی کھڑکا دیا کراں گا اسی روزانہ دی مینوں ایک حدیث یاد کروا دیا کریا جے حتیٰ کہ میں اے وی رات پڑھنا سا پیا ادھروں امام وقی رحمت اللہ علیہ نے 300 دن چکر لگایا فقیر بن کے تے 300 چکر لگان دے نال امام وقی نے نبی پاک دیاں 300 حدیثاں زبانی یاد بھی کر لیاں نے اوے آئی ولی جنہاں نو محبت پیارے تے نبی پاک دی حدیث دے نال نبی پاک دے فرمان دے نال نبی پاک دے پیارے بیان دے نال تے آئے لوگ اے اللہ دے ولی نے تے میں پھر کیوں نہ کہہ دیا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون میں تینوں ایک اور اللہ دے ولی دا تعارف کروا دیاں ایک حدیث جے جامع ترمذی دی جامع ترمذی حدیث جے تے ایک اور والا آیا ہے نام ہے ابو مرسل سب کہہ دے رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں آئے آگے پتہ کیا آنے سنیا کلمہ پڑھنا ہے تے چوریاں بھی کرنیاں نے کلمہ پڑھنا تے چوری بھی کرنی ہے ڈاکے مارنے نے اچھا صحابہ دا گل کردا نہیں یہ ابو مرسل پھڑ کے نا لمیا نہ پائیے نالے انہاں کلمہ پڑھنا ہے نالے انہاں چوریاں بھی کرنیاں نے اللہ اکبر صحیح حدیث ہے جامع ترمذی دی تے نبی پاک فرماندے نے ابو مرسد کلمہ تو پڑھ لے چوریاں آمینہ دا لال تیرے کولوں کروائے گا کلمہ پڑھ چوریاں اسی کرواواں ہیں اللہ وہ بڑا راضی ہویا لے بھی نالے میرا شوق پورا ہو جائے گا اللہ اکبر تے اے ابو مرسد نے چند دن گزرے نا کلمہ پڑھیا نبی پاک فرمانے جلدی کرو ابو مرسد نو بلاؤ ابو مرسد نو بلایا گیا ابو مرسد تیاری کر لے مکے ساڑھے قیدی مکے والیاں نے جیل اندر قید کی تیری تو انج کرنا ہے چوری کڈ کڈ کے مدینے والے بھیجنے نے چوری کڈ کڈ کے مدینے والے بھیجنے اچھا ابو مرسد کی گل سنو آخر لگا سونے میں بولگا میں کٹ کے بھیج کے دیاں گا میرے نال وعدہ کرو جننے بندے میں کٹ کے بھیجاں گا اونی واری مینوں جنت دی بشارت بھی تسی سناؤ گے ہے اونی واری جنت دی بشارت تسی مینوں سناؤ گے نبی پاک مسکرا کے کہنے لگے ابو مرسد جننے بندے لے آئے گا میں آمینہ دا لال کہہ رہا اونی واری جنت دی بشارت میں آمینہ دا لال تینوں دیاں گا اچھا یہ نکلے تے مکے پہنچے نا تے دنے مکے پہنچے نا دنے کرنی اللہ اللہ مکے بہ گئے دنے کی کرنی اللہ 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 سانو سارے نو لے جائے اللہ سانو مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے اللہ جڑے جڑے ہوڑی کہندے نے 2 سال ہٹ کے لے جائے
ہوں تو کہہ دو یار اللہ اکبر، یقین مانو اتنے ایک پڑھو تے لکھ بنتی ہے، کنی بنتی ہے؟ لکھ بنتی ہے۔ تو میں اتنے بھی ترجمہ کرا آمین دی گونج پانی چاہیے ہے، مالکا کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک تے لکھ بنا مولا، آمین آمین کہہ دیو۔ قبولیت وقت دا پتہ کوئی نہیں، آج ہی قبول ہو جائے، ایسے سالی عمرے دے ہے، مالکہ کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک لکھ بنا مولا، مالکہ ویزے لے کے خلیل دے ڈیرے تے لوکی جاندن چار چفیرے تے، وہاں نقشے نہیں ہوتے صبح سویرے دے، کدی ساڈی بھی فلیٹ اڑا مولا، کوئی ایسا کرم کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک لکھ بنا مولا۔ قیمتی جملہ آگے آ رہا ہے، مالکیاں ڈیو پیپسی کولے کس کم دے، مالکیاں ڈیو پیپسی کولے کس کم دے، منگیے ٹوٹیاں کولر زم زم دے، ساڈی اکھاں دے کھنجو تا تھم دے، سانو بھی گھرم پوڑیاں چڑھا مولا، کوئی ایسا کرم کوئی ایسا کرم کما مولا، بڑھیے ایک لکھ بنا مولا، مالکہ جڑے مسجد نبوی منارے نے تیریاں رحمتاں واس کھلارے نے، وہ جتے جگہ ملیاں تیرے نبی پیارے نے، اوتھے کملیاں وانگ رلا مولا۔ آئیے لوگ اللہ دا ولی ابو مرسد ہے، ادھروں چار ساتھی کٹے نہ تے مدینے والے بھیج دیتے ہیں، حتیٰ کہ دوسرا دن چڑھ دے اور ساتھی زیادہ تو زیادہ بھیج رہے ہیں، تے ایک دن ایک قیدی کٹیا جڑا وزن دے لحاظ نال بڑا ہی بھارا سی، بڑا بھاری قیدی سی، او ابو مرسد نے چک لیا موڑیاں دے تے نکل لگے نا، تے رات دا ویلا چاندیاں کرنا پی رہی نے تے اندھیرے دے اندر نا سایہ نظر آ رہا، تے ابو مرسد دی زمانہ جہلیت دے اندر نا ایک لڑکی نال گل باسی، حدیث اندر آندا ہے اس لڑکی دا نام ہے اناگ، کی نام ہے؟ اناگ۔ انہیں ویکھ لیا، وہ کہنے لگی یہ کام جڑا نا ہور کوئی نہیں کر سکتا، اگر یہ کر سکتا ہے تے ابو مرسد ہی کر سکتا ہے۔ اللہ، انہیں ویکھ لیا، آکھن لگی ابو مرسد میرے وال ویکھ، تے میرے گھر رات ٹھہر، اج دی رات ٹھہر تے میرے وال ویکھ۔ ابو مرسد آندا گل میری دھیان نہ سن لے، جدوں دا میں آمینہ دے لال نو تک لیا ہن کوئی چہرہ مینوں سونا لگدا ہی نہیں۔ آکھن لگی رونا پا دیاں گی، پا دے رونا، رونا پایا مگر لوگ دوڑے، حتیٰ کہ چلدیاں چلدیاں اے اللہ دا ولی ایک زمین آئی خرابی کھڈا جا آیا، وہ دے اندر چھلانگ لگائی تے اوتھے بہ گئے، تے اے جڑے مگر لگے نے اے اوتھے ہی کھلو گے نا، حدیث میں آندا ہے انہاں نے اوتھے کھلو کے نا، ولی نیچے بیٹھے تے اوتھے کھلو کے نا پیشاب کرنا شروع کر دیتے ہیں۔ کی کرنا شروع کر دیتے ہیں؟ اللہ کا ولی ابو مرسد فرمان لگے کہ میں کیا میں اٹھ تو جاواں، آندے جے میں اٹھ گیا نا تے مینوں پھڑی نہ لین، تے حتیٰ کہ سامنے بیٹھے نے تے میں آنا ایتھے اینا مکے دے کافراں نو ابو مرسد نظر نہ آیا، ابو مرسد نظر نہ آیا، ادھر نبی پاک مسجد نبوی چ بیٹھے نے، ابو لہب دی بیوی آندی ابو بکر نال آ کے آندی ابو بکر تیرا محبوب کتے وے، تے ابو بکر صدیق ہنس پے، ادھروں نبی پاک دا صحابی ابو مرسد نظر نہ آیا، ادھروں نبی پاک مسجد نبی سامنے بیٹھے نے، میرا نبی بھی اینو نظر نہیں آیا۔ آئیے ذرا اگلیاں بھی گلاں سن لا، اے ابو مرسد آئے آ کے آنا سونیا گنتی کر لا، تے گنتی کر لئی ہے، نبی پاک فرمان لگے ابو مرسد اے سارے صحابہ گواہ ہو گئے نے، میں آمینہ دا لال کہہ رہا جنے بندے تو لے کے آئے ہیں اللہ پاک بھی تینوں جنت عطا کر دے گا۔ اللہ اکبر۔ ہن اگلی گل سنو، قرآن نے کنہاں نوں ولی آکھیا؟ قرآن نے کنہاں نوں ولی آکھیا؟
تے میرا جی کر دیا تمہوں ہوں سپارہ 15واں سنا دیا تے سورت دا نام جے سورہ کہف کی ہے سورہ کہف قرآن نے جنہوں ولی آکھیا ہے تے آئیے ذرا اللہ دا قرآن سن لو اے بھی اللہ دے ولی نوجوان ولی نے جوانی دے ولی نے داڑھی اجے پھٹ رہی ہے چھوٹی چھوٹی داڑھی اجے پھٹ رہی ہے ایک نکلیا باہر لوگ بتاں دی پوجا کر رہے نے ایک باہر نکلیا جا کے قدرہ کا تلے بہ گیا دوجا آیا تیجا آیا چوتھا آیا پنواں آیا چھواں آیا ستواں آیا آ کہنے لگا پہلے نو آ گئے وہ کی گل ہے اتھر تے لنگر چل رہا سی تو ایتھے آ کے بہ گیا ادھر تے غیر اللہ دی عبادت ہو رہی ہے کی گل ہے ایتھے آ کے بہ گیا اے نوجوان کی آنا جڑے کام اے کر دینے ہیں غیر اللہ دی عبادت اے کر دینے اے غیر اللہ دی عبادت منو چنگی لگ دی پھر کہہ دیو نہیں لگ دی اے کہہ لگا ہوں میں تے لگا رہا اپنا ایمان بچا کے نسن نوجوان تے اپنا ایمان بچا کے پجن لگے نہیں اے پجیا تے مگر ہی دوسرے بھی پج بے آندھے نے جدر نو تو جائے گا اسی بھی تیرے پیچھے پیچھے جاواں گے تے دکیا نو اس بادشاہ جو غیر اللہ دی عبادت کروا رہا ہے اللہ اکبر اے ہن ولی دوڑ دے جا رہے نے تے چل دیاں اے اللہ دے ولی جڑے نے غار اندر داخل ہو گئے غار اندر داخل ہوئے تے اللہ فرماندے نے اے ولی مینوں اینے چنگے لگے اینے پیارے لگے اینا نے جوانی دی عمر میں رب نو دیتی ہے میں اینا دا ذکر بھی قرآن دی جوانی اندر ہی کر دیتا ہے قرآن پڑھ کے ویکھ لیا ہے جتھے قرآن دا آدم ہے اوتھے ہی اینا نوجواناں دا ذکر ہو رہا ہے فرمایا اینا دی جوانی مینوں اینی چنگی لگی اینی پیاری لگی اینا دا ذکر بھی میں اپنے قرآن دی جوانی اندر ہی کر دیتا ہے آئی ادھا اے ولی گار اندر پہنچے نا تے اللہ اے پوچھ دینے گار اندر ایک ہی کر دے رہا ہے فرمایا وَزْرِبْ لَكُمْ مَثَلَ الرَّجُلَيْنِ جَعَلْنَا لِأَحَدِهِمَا جَنَّتَيْنِ مِنْ أَعْنَابٍ اے اللہ دے جڑے ولی نے اے چل دیاں غار اندر داخل ہو گئے ہن اے غار اندر گئے نا اللہ پاک فرما دینے میرے ایڈے چنگے لگے میں کی کیتا ہے اینا نو اپنی رحمت چادر تے پا لیا ہے قرآن دے سورہ کاوری ہے اپنی رحمت چادر تے پا لیا میں انج کہہ دینا بستر تے پا لیا فازا ربنا انج کر کے تھپکی دے رہا ہے اللہ فرمانے میں انج کر کے تھپکی دے رہا ہے فازا ربنا اللہ دا قرآن کہہ رہا ہے فازا ربنا علی آذانہم میں انہاں دے کناں تے آہستہ تھپکیاں دتیاں رحمت دی تھپکی دیتی ہے فل کاغ سنین عددا اے میری تھپکی نال اینا ستے 309 سال ستی ہوئی کر دیتی ہے کتنا سو گے 309 سال ولی سو گے قرآن کہہ رہے ہیں ولی سو گے 309 سال ستیاں ہی کر دیتی صحابہ فرمان دینے سونیا میں بوبا تسی آندے ہو اینا ولیاں نے 309 سال ستیاں ہی کر دیتی ہے تے سانو اے دسو اینا دے پاسے کون پلٹ داری ہے اینا دیاں کروٹاں کون بدل داری ہے تے قرآن کہہ رہا ناغنو نقص علیکا نباغم اللہ فرمان دینے ذات الیمین ذات الشمال اینا دیا کروٹاں بھی آسمان تے بے کے میں رب آپ ہی پلٹ داری آواں اللہ فرماتے ہیں انہاں دی کروٹاں کون بدل رہے اللہ آپ پلٹ رہے تے جو 309 سال ستے نا ہن انہاں دے رب نے انہوں اٹھایا نا تے پوچھیا کنے چر ستے رہے ہو کاملا رشتہ او کنے چر ستے ایک ہی آندے نے ڈیڑھ الہ یوم ڈیڑھ یا دن دا کچھ حصہ ستے یعنی انہیں سمجھ لو آندے نے اسی سویرے ستے ساتھ تے دوپہر اٹھ گئے کون کہہ رہے ہیں ولی کہہ رہے ہیں ولی کہہ رہے ہیں اچھا یعنی کہ یار مائیں نہ کرے اے قرآن دے ولی نے انہوں پتہ ہی نہیں کہ نظر ستے رہے میں تو نہیں کہہ رہا قرآن کہہ رہا ہے سورہ کہف دے اللہ دے ولی آنے نے اسی دن یا دن دا کچھ حصہ ستے ہیں اچھا یہ تو ولی سو گیا
कौन सौ गए? वली सौ गए, एक नबी भी सौ गया। चलो तुहानू ओदा भी जिक्र सुना दिया। ये तो वली सुते ने, एक नबी भी सौ गया। ते कुरान नक्शा खिंच रहा, जरा कुरान सुन के दिल बजाया रे। ये नबी केड़ा है? अल्लाह दा कुरान कह रहा औ कल्लदी मर्रा अला करियतिन। कह दियो यार, देखो मैं तल्ला तो मेरी आवाज़ ज़्यादा है, तुसी इन्हें थोड़ी आवाज़ ही निकल रही। ते कुरान की कह रहे हैं नबी सौ गया रे। औ कल्लज़ी पारा तीसरा देखी, पारा तीसरा। औ कल्लज़ी मर्रा अला करियतिन वहिया खावियतुन अला उरूशिया काला अन्ना युहयी हाज़िहिल्लाहु बअद मौतिहा फ़अमातहुल्लाहु मिअता आमिन सुम्मा बासहु काला कम लबिस्तुम काला लबिस्तु यौमन औ बाद यौम। ये नबी उज़ैर है। नबी का नाम की हजरत उज़ैर अलैहिस्सलाम। चलदिया चलदिया तो वीरान बस्ती देखी ना, आखन लगे अल्लाह दे बस्ती उजड़ी पई है, तबाह होई पई है, बर्बाद होई पई है, इनू किने दोबारा जिंदा करना है, इनू किने आबाद करना है? अल्लाह फरमाते हैं नबी मेरा है, तो मैनू ही पूछ रहे हैं? हाँ जी अल्लाह जी, किवें आबाद करोगे? ते हाफिज इब्न कसीर रहमतुल्लाह अलैह उन्हें इंज लिखा, अल्लाह पाक फरमान लगे तेरे हाथ च की? फरमाया रोटी। ते किहदे सवारी? ऐ मेरी सवारी है। फरमाया दरख्त ना बन दे, दरख्त ना बन दे सवारी, ते अपना खाना भी दरख्त नाल टंग दे। अच्छा जी, ते आप लम्मे पै जा, आप लम्मे पै जा। ते नबी लम्मा भी है, नबी लेटिया कुरान कह रहा काला अन्ना युहयी हाज़िहिल्लाहु बअद मौतिहा। नबी सो गया, नींद मोती भैन है ना, नबी सो गया। फ़अमातहुल्लाहु मिअता आमिन, नबी सुता रहा। कुरान कह रहा मिअता, अरबी अंदर मिया का मतलब होता 100, कितना होता है? नबी 100 साल सुता रहा। कुरान कह रहा नबी 100 साल सुता रहा। अच्छा जो नबी ने उठाया ना, तो कुरान नक्शा खिंच रहा, अल्लाह मुझे उठान लगे ने काला कम लबिस्ता। ऐ मेरे नबी कितना चिर सुते रहे हो? नबी की आंदा सुना जो, नबी आंदा काला लबिस्तु अल्लाह मैं यौमन एक दिन ओ बाद यौम या दिन दा कुछ हिस्सा सुता रहा वा। नबी कह रहा मैं दिन या दिन का कुछ, नबी कह रहे थे। फरमाया नहीं प्यारे उज़ैर, तुसी दिन या दिन का हिस्सा नहीं, बल्कि कितने देर सुते रहे हो? 100 साल। अच्छा ऐ मेरे नबी फिर इंज कर फनजुर इला तामिका, अपनी रोटी वाल वेग, तामिका मतलब खाना, रोटी वाल वेग, व शराबिका अपने पानी वाल वेग, लमया तसन्ना मैं रब ने खराब खोण दिता ही नहीं। 100 साल सुते रहे हो, रोटी टंगी रही है, तो मैं खराब होने दिता खाना नहीं। अच्छा फरमाया हुण मेरे नबी वनजुर इलल इज़ामी कैफ़ा नुनशिज़ुहा, अपने गधे वाल देखो, अपनी सवारी वाल देखो, वेखण लग पे। ते वेंदिया वेंदिया कुरान कह रहा सुम्मा नकसूहा लहमा, कर दिया मां चढ़ गया, गोश्त चढ़ गया। फलम्मा तबय्यना लहू, गोश्त चढ़ गया, मां चढ़ गया, ते गधा बन गया, गधे ने हींग ला दी थी। नबी उज़ैर कहने लगे अल्लाह बस कर, हुण तेरा नबी भी मन गया है। अल्लाह अकबर। अच्छा हाफिज इब्न कसीर लिखते हैं, आंदे ने जो ये 100 साल सोते रहे ना, तो मां बेचारी घर वाले लभदे फिर कि नबी किधर गया, साडा बेटा उज़ैर किधर गया। तो 100 साल बाद ना जो उठे, हाफिज इब्न कसीर ने यह भी लिखा कि जिथे सोते सन ना 100 साल लगभग सवारियां भी लंघदियां रही, बंदे भी लंघते रहे, लेकिन किसी को पता लगा बोल रही नहीं। अच्छा ये कहे ना घर जो उठे, उठ के घर गए, तो चलदिया चलदिया एक वडेरी जी अम्मा बैठी सी, अखां तो नबी नहीं, तो वह जाके कहने लगे माँ जी हजरत उज़ैर का घर है ही है, उज़ैर का घर है ही है। वो बीबी रोन लग पई, अखां तो नबी नहीं थी, रोन लग पई। ते ए नबी की आंदे ने बीबी रोनी क्यों है?
تے بی بی آندی ہے سانو عرصہ ہی ہو گیا 100 سال ہو گئے نے عزیر دا نام لیندیاں ترسیاں نو تو آج آ کے کہتا ہے عزیر دا گھر ہی ہے اسی تو انتظار کر تھا گئے اچھا بی بی آندی تو کون ہے حضرت عزیر فرمانے نے بی بی میں ہی عزیر ہوں میں ہی عزیر بی بی آکھن لگی میں کہ مننا تے نبی عزیر نو بی بی آندی ہے فرنج کر نبی عزیر جیڑی بھی رب کو دعا کرتے سن رب رد نہیں کرتے سن تو پھر دعا کر اللہ پاک میں اکھاں ہی عطا کر دے نبی عزیر نے دعا کی تھی اللہ پاک نے اکھاں عطا کر دیتی ہوں جڑے پوتے نے بچے نے اونا دی داڑھی چٹی انہیں داڑھی تو نبی عزیر دی کالی یہ کہہ دیا منڈا نے اللہ دیا اور لوگوں پتہ اے لگا ادھروں ولی سونگے 309 سال ستے رہے تے ولیاں نو پتہ نہیں لگا تے آئی ادھرا اگلی بھی گل سن لو اچھا کہ 309 سال گزر گئے ایک دی بچوں آنکھ کھل گئی اے قرآن کہہ رہے آنکھ کھلی نہ کہنے لگے وہ اٹھو تے ایک نو بھیجیا جا کے کھانا لے کے آ وہ چارہ ڈردا جائے نہ چلے خیر دکان تے پہنچے وہی 100 سال 309 سال پرانا جب پیسے پڑھائے نا سکہ پڑھایا وہ ہوٹل والا کہنے لگا انہیں لاگے ہو ہفتے پر کسی نے اگل گیا وہ ذرا درویش اللہ کے بھائی لاگے ہوئے وہ ہوٹل والا کہنے لگا وہ خزانہ لگ گئی خزانہ اچھا گئی وہ ذرا پریشان بھی کہنا خزانہ ہے کوئی خزانہ نہیں لگا سچ دس دے نہیں تو پولیس نے بلا لیا گا آخر لگا بھائی کہنے خزانے کی گلاں پہ کر دیو میرے پتہ ہی نہیں خزانہ اچھا تو انہوں نے ساتھ دیا پولیس نے آخر لگے عجیب بندہ ہے 309 سال پرانے پیسے بڑی پھیردا ہے سکہ بڑی پھیردا ہے آندہ خزانہ ہی لگا پھر انہوں پتہ لگا اے آندہ اسی ایک نہیں اسی تے 7 جانے ہیں کنے ہیں 7 جانے ہیں قرآن 8 بھی آکے ہیں اسی 7 جانے ہیں اسی 8 جانے ہیں سارے ہی آئے نے سارے انہوں پھر جدو اٹھایا گیا سارے اٹھے نا تے سارے نے ویکھیا او دینی بدلے پے نے حکومتاں ہی بدلیاں پیاں نے پہلے دکیاں نو بادشاہ غیر اللہ دی عبادت کرواندا سی ہن بادشاہ او آ گیا جیڑا کہندا عبادت بھی کرنی ہے یا ایھا الناس عبدو اس رب دی عبادت کرنی ہے اچھا اے اللہ دے ولی نے تے ہن میرا جی کردا ہے اچھا ولی دی کرامت ظاہر ہوئے تے ہاتھ کیدا ہوندا رب دا تے نبی دا معجزہ ظاہر ہوئے تے ہاتھ کیدا ہوندا رب دا یعنی وہ رب دا اختیار ہے تے ایک 3 چیزاں نے ولی دی کرامت ہوندی ہے تے نبی دا معجزہ ہوندا تے کئیاں دا تیسرا جو قسم ہے تیسری وہ ہے استدراج کی ہے شاید تسی نہ سنی اس وقت حیران ہو رہے ہو استدراج انہوں کہندے نے جڑا ویلا ہی بندہ ہوئے نہ نماز نہ روزہ نہ زکات نہ نفل نہ کچھ تے او اگر کرامت دکھائے وہ کرامت نہیں وہ اکھاں تے جادو ہوتا ہے وہ اکھاں تے جادو ہوتا ہے استدراج دا مطلب ہی ہے تے آئیے لوگوں کہ اللہ دے قرآن دے ولی کون ہے قرآن نقشہ کے تیری آخری بات آتی اپنی بات نو ختم کر دیا فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون اللہ دے ولی کون نے قد افلح المؤمنون اور فلاح پاک مومن الذین هم فی صلاتهم خاشعون جڑے اپنی نماز اندر خشوع کردے نے والذین هم عن اللغو معرضون جڑے لغو باتاں تو اعراض کردے نے والذین هم للزکاة فاعلون اللہ دے ولی او نے جڑے رب دی راہ اندر زکات بھی کردے نے ولی زکات بھی کردے نے تے اللہ دی قسم اے اللہ دے ولی نے انہاں دی کرامت ظاہر ہوئے تے ہاتھ
کہ اشارہ رب دے تے آئیے ترجمہ کر کے اپنی بات نو ختم کر دی ہے او میرے اللہ پاک دے اشارے چل دے او میرے اللہ پاک دے اشارے چل دے اشاریاں تے دن رات سارے چل دے او میرے اللہ پاک دے اشارے چل دے اشاریاں تے دن رات سارے چل دے او جدوں آ کے ہو جاؤ اس والے جاندا ہے گو او جدوں آ کے ہو جاؤ اس ویلے جاندا ہے گو او جنوں آ کے ٹھہر جاؤ جاندا ہے کھلو چند سورے ویکھو کیویں تارے سج دے میرے اللہ پاک دے اشارے چل دے او ساڈے اللہ پاک دے اشارے چل دے ساڈے اللہ پاک دے اشارے چل دے او واحد لا شریک کلی ذات رب دی او واحد لا شریک کلی ذات رب دی کون فیا کون صفات رب دی او واحد لا شریک کلی ذات رب دی کون فیا کون صفات رب دی او دے اگے کسے دے نہیں او چارے چل دے ساڈے رب دے اشارے چل دے او ساڈے اللہ پاک دے اشارے چل دے ساری خدائی او دی پال دا وی او ساری خدائی او دی پال دا وی او دکھ تکلیفاں سب ٹال دا وی او دے اگے کسے دے نہیں او چارے چل دے ساڈے اللہ پاک دے اشارے چل دے او زمین پئی کٹ دی ہزارہ چشمے او زمین پئی کٹ دی ہزارہ چشمے کوڑے میٹھے کھارے بے شمار کچھمے بدلاں وچوں پے فوارے چل دے ساڈے اللہ پاک دے اشارے چل دے او چن دیوے روشنی جگاوے بتیاں او چن دیوے روشنی جگاوے بتیاں او چن دیوے روشنی جگاوے بتیاں کڈدا اے سورج لوگ شفاواں تتیاں حکم دے بدے پے نے سارے چل دے ساڈے اللہ پاک دے ساڈے اللہ پاک دے اشارے چل دے اے جے رب العالمین دی ذات آخری بات تی بات نو ختم کری ہے اللہ دا قرآن کہہ رہا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین اوے اللہ دے ولیوں نے جنہاں نے کدی نماز چھڈی نہیں اللہ دے ولیوں نے جنہاں نے کدی لغویات باتاں کیتیاں نہیں اللہ دے ولیوں نے جنہاں نے کدی لغویات باتاں ول دھیان دتا ہی نہیں اللہ دے ولیوں نے جنہاں نو رب نے دولت دتی ہے کسے اگے ہاتھ پھیلاندے نہیں بلکہ اے اپنے مال دے وچوں زکات بھی عطا کردے نے اے نے اللہ دے ولی تو دعا کرو اللہ پاک سانو ولیاں دا احترام کرن دی توفیق دے دے اور اے بھی دعا کرو اللہ پاک سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شریعت دے مطابق زندگی گزارن دی توفیق دے دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین